أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بآواز بلند محبت نال شاہ پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا محمد الرسول اللہ۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار امام الانبیاء علیہ تحیات و ثنا دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد میرے عزیز دوستو بزرگوں بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیزان گرامی، ماہ رجب دا تیسرا جمعۃ المبارک ہے اور اس ماہ مبارک دے اندر بے شمار واقعات ہوئے، لیکن سب تو بڑا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سفر معراج دا واقعہ پیش آیا اور امیر المومنین خلیفہ چہارم حضرت شیر خدا حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ 13 رجب نو آپ دی ولادت پاک ہوئی۔ اسے نسبت دے نال اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر ولادت مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ دے متعلق چند بات عرض کرانگا۔ دعا ہے اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے، میں نو سنا کے توانو سن کے اللہ صاحب نو عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان گرامی، اللہ رب العزت دی لا ریب کتاب دے اندروں ایک آیا کریمہ دا کچھ حصہ تلاوت کیتا ہے۔ خالق کائنات نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا او اللہ تو راضی ہو گئے نے تے اللہ انہاں تو راضی ہو گیا ہے۔ کنہ تو اللہ راضی ہو گیا وے اور کنہ نے اللہ نو راضی کر لیا وے۔ جنہ نے نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی غلامی اختیار کیتی ہے، نبی پاک علیہ السلام دی غلامی دے اندر اپنی زندگی گزاری ہے، جنہ نے محبت نال اور ایمان دیا نظران دے نال اور محبت یا نگاہاں دے نال چہرہ و دہان ویکھیا وے۔
انہاں دے بارے خالق کائنات نے فرمایا کہ انہاں نے اللہ نو راضی کر لیا ہے، اللہ انہاں تو راضی ہو گیا ہے۔ کیا بات، ماشاءاللہ، بولو سبحان اللہ۔ یا آسان الفاظ دے اندر اس طرح سمجھ لو، اللہ کنا تو راضی ہو گیا وے جنہ نے نبی پاک علیہ السلام نال محبت اس طرح کیتی ہے، جنہ نے نبی پاک علیہ السلام دی غلامی اس طرح دی کیتی ہے کہ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اونا دی محبت، اونا دی پیروی، اونا دی عقیدت اور اونا دی الفت ویکھ کے میرے آقا امام الانبیاء اونا تو راضی ہو گئے نے۔ تو جدو مدینے دا تاجدار اونا دے راضی ہو گیا، رب نے فرمایا میں بھی انہاں دے راضی ہو گیا۔ جنہ تے مدینے دا تاجدار راضی ہویا وے انہاں نو اعلان کرن دی ضرورت نہیں کہ اللہ ساڈے تے راضی ہے۔ فرمایا سونیا محبوبہ جے تو راضی ہو گیا تے میں انجی اعلان کر دینا وا۔ واہ سبحان اللہ۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں، اے آیا کریمہ خصوصاً نبی پاک علیہ السلام دے صحابہ کرام غلامہ دے بارے نازل ہوئی، لیکن حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپوں نے صحابی رسول بھی نے تے آل رسول بھی نے، اور پھر مولا علی تو وڈا صحابی کون ہو سکتا؟ جڑا پیدا ہوئے تو سب تو پہلے چہرہ مصطفیٰ نو ویکھے۔ صحابی انہوں آندے نے جڑا ایمان دیا نظران دے نال، محبت یا نگاہاں دے نال امام الانبیاء دے چہرہ وضحا نو ویکھے، او صحابی تے جڑا اکھائی تاں کھولے چہرہ مصطفیٰ نو ویکھے دے، اس تو بڑا صحابی کیڑا ہے؟ عزیزان گرامی، یا اس طرح سمجھ لو حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دنیا تے تشریف لے کے 13 رجب نو آپ دی ولادت با شہادت ہوئی، 12 ربیع الاول نو چاند دی 12 نو مدینے دے تاجدار دی ولادت ہوئی تے 13 نو مولا کائنات دی ہوئی۔ اور ربیع الاول دا مہینہ مولا مرتضیٰ دا رجب دا مہینہ۔ نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دنیا تے تشریف لے کے آئے، امام الانبیاء دی ولادت با شہادت ہوئی تے امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دنیا تے تشریف لے آندیا اپنا سر سجدے وچ رکھیا اور ربی حبلی امتی دیا صداواں دتیاں۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے دنیا تے تشریف لے آ کے سب تو پہلے اللہ دی بارگاہ چ سجدہ کر کے دسیا، کائنات والے میں خدا نو مننا وا، مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ نے ولادت تو بعد سب تو پہلے امام الانبیاء دے چہرہ وضحا نو ویکھ کے مولا مرتضیٰ نے دسیا
لوگوں میرا نبی آیا تے سجدہ کر کے دسیا میں خدا نو مننا وا میں سب تو پہلے چہرہ مصطفیٰ نو ویکھ کے دسنا میں نبی نو مننا مولا مرتضیٰ نے آندیا اعلان زبان چ اعلان تے تھوڑا ہوندا ہے نا اکھاں تو بھی اعلان ہو جاندا ہے کیوں جی کوئی یاراں دے یار اکھاں دے اشارے سمجھ دے نے کیوں جی پر یار ہون صحیح تے مولا مرتضیٰ تو وڈا یار کیڑا امام الانبیاء دا نبی پاک علیہ السلام نے دنیا تے تشریف لیا کے ولادت با شہادت تو بعد اللہ دی بارگاہ چ سجدہ کر کے ربی حبلی امتی دیا صداواں بلند کر کے صداواں دے کے اے اعلان کیتا کہ ربی حبلی امتی میں نبی ہاں امتی او دی ہوندے نے نا جڑا نبی ہوئے میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے جس طرح آ کے سجدہ کر کے دسیا کہ میں ایک خدا نو مننا وا مولا مرتضیٰ نے اسی طرح پہلی نگاہ نال امام الانبیاء نو ویکھ کے دسیا میں امام الانبیاء نو مننا وا امام الانبیاء نے سجدے دے اندر ربی حبلی امتی دیاں صداواں دے کے دسیا کہ میں نبی بن کے آیا وا مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پہلی نگاہ نال امام الانبیاء دا چہرہ والدہا ویکھ کے دسیا لوگوں میرا نبی بن کے آیا وے میں صحابی بن کے آیا میں بولو نا میں صحابی بن کے آیا وا یہ مولا مرتضیٰ نے اعلان کیتا ہے پہلی نگاہ نال امام الانبیاء نو ویکھنا پھر مولا مرتضیٰ تو وڈی محبت نال کنے ویکھیا آئے گا واہ کیا بات ہے سبحان اللہ آؤ مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں لکھا ہی پان دیئے بار بار حضرت مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ کون مسلمانوں میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلام آپ دی والدہ محترمہ حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا سارے بولو رضی اللہ تعالی عنہا بیت اللہ دا طواف کر دیا نے پیاں طواف کر دیا اچانک تکلیف شروع ہوئی درد شروع ہوئی بیت اللہ دی دیوار کھل گئی بولو سبحان اللہ حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا وقتی طور پریشان ہوئیاں راشے معزز گھرانے دی عورتاں اچانک درد شروع ہوئی ہے تو جاواں کتھے بیت اللہ دی دیوار کھلی آواز ہے فاطمہ تینوں کتنے جان دی ضرورت ہی نہیں جڑا مہمان آ رہا وے اے دے واسطے جگہ اتھے وے علماء دا اختلاف ہے دے اندر کو جاندے نے کعبے دے وچ حضرت مولا علی دی ولادت ہوئی کو جاندے نے نہیں پر یاد رکھو حضرت مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ
آپ دی ولادت کعبے دے اندر ہوئے پھر بھی آپ دی عظمت کم ہوندی، کعبے تو باہر ہوئے پھر بھی آپ دی عظمت کم۔ اور حضرت مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دا مقام، مرتبہ اور عظمت اس واسطے نہیں کہ آپ دی ولادت کعبے دے اندر پہ ہوئیے، اس واسطے نہیں، عظمت مقام اور مرتبہ اس واسطے بھی حضرت مولا مرتضیٰ دا کہ پہلی نگاہ نال چہرہ و دوہان ویکھیا۔ کیوں دی؟ کعبے چ ولادت ہون نال مولا مرتضیٰ دی عظمت زیادہ نہیں ہوئی تے نہ باہر ولادت ہون نال عظمت کم ہوئی ہے۔ مولا مرتضیٰ دی ولادت جتھے بھی ہوئی ہے عظمتاں والی ہوئی ہے، سانوے دے اندر اختلاف دی ضرورت ہی کوئی نہیں۔ مولا مرتضیٰ دی عظمت، بلندی اور مقام اور مرتبہ اس واسطے بلندے، مولا مرتضیٰ نے دنیا تے آندیا اکھاں کھولیاں نے تو سب تو پہلا چہرہ مصطفیٰ نو ویکھیا۔ عزیزان گرامی اور مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دے غلاموں، کعبے دی دیوار کھل گئی، حضرت فاطمہ بنت اسد اندر گئی، مولا مرتضیٰ دی ولادت ہوئی۔ بولو سبحان اللہ۔ والدہ محترمہ اپنی حضرت فاطمہ بنت اسد لے کے گھر آئیاں۔ اور مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دے غلاموں، امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نو خبر پہنچی ہے آقا جان آپ دا چاچا زاد بھائی آیا ہوئے۔ بولو سبحان اللہ۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسلمانہ چل کے گئے نے۔ مسلمانہ والی تیرے نصیبہ تو قربان جاواں جدی ولادت نبیاں دا امام چل کے گھر دے اندر جا رہا ہوئے۔ میرے آقا امام الانبیاء چل کے گئے، مسلمانہ جا کے چاچی جان مبارک دیتی۔ چاچی جان مبارک ہوئے، چاچی نے کیا خیر مبارک، چہرے تے کوئی خوشی دے آثار نہیں۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ نے فرمایا چاچی جان کی گل ہے؟ آکھیا محمد بن عبداللہ ویر تے تیرا آیا پر اکھاں نہیں پیا کھولدا۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم مسلمانوں فرمایا چاچی جان لیاؤنا ذرا میرے ویر نو۔ میرے مسلمان بھائیوں، میرے آقا امام الانبیاء دے غلاموں، میرے آقا امام الانبیاء نے گود اندر مولا علی نو لیاوے۔ جس ویلے گود اندر لیاوے مولا علی نے اکھاں کھول دیتیاں نے۔ فرمایا چاچی جان تسی تیان دے سو بچہ اکھاں نہیں کھول دا، اے تے ویندا اے پیا۔ چاچی جان دیتے نظر کمال اے دیتے نظر اوے، ایک پہ گئی تے داتا علی حجویری بن جاوے گا۔ اے دی نگاہ تے کمال نگاہ، ایک پہ گئی تے مہر علی بن جاوے گا، ایک پئی جماعت علی بن جاوے گا۔ اے دی تے نظر کمال ہے۔ پھر او دی نظر کمال کیوں نہ ہوئے مسلمانہ جی دی نگاہ پئی یہ سب تو پہلے امام الانبیاء دے چہرہ و دعا دے، جی دی آنکھ نے ویکھے ہی سب تو پہلے امام الانبیاء ہوئے۔ اور مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دے غلاموں، علی اکھاں کیوں نہیں کھولیاں پہلے؟ کعبے چ ولادت ہوئی مسلمانہ،
حالانکہ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے، فرمایا جڑا بیت اللہ تے پہلے نظر پوے، فرمایا جڑی دعا منگیو دی دعا پوری ہو جاندی ہے۔ مولا علی کعبے دے اندر ولادت ہوئی، مسلمانہ کعبے نو پہلے نہیں ویکھیا۔ اس واسطے مسلمانوں میرے آقا امام الانبیاء دے غلاموں مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عقیدہ دیتا وے بے شک کعبے دی دیوار ویکھو پہلے نگاہ پوے کعبے تے جو دعا منگو قبول ہوندی ہے، گناہ معاف ہو جاندے نے۔ فرمایا کہ میں اس واسطے پہلے نظر جڑی ہے دعا دا چہرہ پیا وینا وا، اس واسطے دسیا وے کہ فرمایا میں کعبے دے کعبے نو پہلے پیا وینا وا، جنوں وینا وا اے کعبے دا وی کعبہ ہے، کعبے دا وی کعبہ ہے۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ایک دفعہ پوچھیا علی تو اکھا کیوں نشا کھول دا؟ مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی، یا دا ترجمہ اس طرح کر لینا، مولا مرتضی نے عرض کی تھی آقا جان میرا دل کردہ سی دل کردہ اے سونیا ہر ویلے تینو کول بٹھا کے میں تکدا رواں، دل کردہ اے سونیا ہر ویلے تینو کول بٹھا کے میں تکدا رواں، دل کردہ اے سونیا ہر ویلے تینو کول بٹھا کے میں تکدا رواں، لوں لوں میرا اکھیاں ہو جاون، لوں لوں میرا اکھیاں ہو جاون، محتاج نہ میں اس اکھ دا رواں۔ اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی آقا جان میں وعدہ کر کے آیا سا اکھاں کھولنیاں تے سب تو پہلے ودھا دا چہرہ ویکھنا وے۔ اور مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں میرے آقا امام الانبیاء نے بھی پھر فرمایا علی کھڑا ہو، مولا علی کھڑے ہوئے نے، میرے آقا امام الانبیاء نے مولا مرتضی دا ہاتھ پھڑے آوے، بولو سبحان اللہ، ہاتھ پھڑ کے امام الانبیاء نے مولا مرتضی دا بلند کیتا، بلند کر کے میرے آقا امام الانبیاء نے فرمایا لوگو علی نے اکھاں اس واسطے نہ کھولیاں کہ پہلے ودھا دا چہرہ ویکھے، فرمایا میں نبیاں دا امام ہو کے اعلان کرنا وا میرے علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے۔ فرمایا علی نے اکھاں کھولیاں پہلے عبادت کرے، ودھا دا چہرہ ویکھنا بھی عبادت۔ فرمایا علی نے اس واسطے اکھاں کھولیاں کہ پہلے ودھا دا چہرہ ویکھے تے میں اعلان کرنا نبیاں دا امام، میں کہا جڑا علی دی زیارت کرے، جڑا علی دا چہرہ ویکھے انہوں بھی عبادت دا ثواب ہوئے گا۔ میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں اور میرے آقا امام الانبیاء سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے غلاموں مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ اکھاں کھولیا تے ودھا دا چہرہ، پہلے اکھاں نہیں کھولیاں، کیوں؟ او دا ترجمہ باب فرید دی زبان چو کر لینے ہیں۔ کی فرمایا آپ نے؟
فرمایا اچیاں لمیاں اے لال کھجوراں تے پتر جنا دے آوے سنجم سندیاں گلیاں دے سن تے ویڑا کھاون آوے جس دم نال سانج اساں دی جس دم نال سانج اساں دی تے او نظری نہ آوے جس دم نال سانج اساں دی علی اکھاں کیوں نے سے کھولدا آقا جان جس دم نال سانج اساں دی تے او نظری نہ آوے غلام فریدا اتھے کی وسنا غلام فریدا اتھے کی وسنا جتھے یار نظر نہ غلام فریدا اتھے کی وسنا غلام فریدا اتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے جتھے یار نظر نہ آؤ مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں امام الانبیاء دی گود اندر علی تے اکھاں کھولیاں ایک موقع اے وے مولا علی دی ولادت ہوئی تے نبی دی گود اندر پھر او موقع آیا مسلمانوں نبی دی علی دی گود وچ نبی ہے نماز اثر والا ٹائم اینا ٹائم نہیں کہ میں ہونا اگے گل کریے ٹائم ہو چکیا ہے ولادت مولا علی دی ہوئی تے نبیاں دے امام دی گود اندر ہے پھر ایک موقع آیا نبیاں دا امام علی دی گود وچ آرام پہ کر دینے نبیاں دے امام دی گود وچ علی ہے علی نے نبیاں دے امام دی گود وچ آ کے دسیا کہ میں نبی نو سب تو پہلے ویکھنا میں نبی نو سب تو پہلے ویکھنا علی دی گود وچ نبی نے آ کے علی دی گود وچ نبی نے آ کے دسیا کہ علی دی قضا نہیں کرنی بولو سبحان اللہ علی دی گود وچ نبی نے آ کے دسیا کہ علی دا مقام ہے وے میرے علی دا مرتبہ اور مقام ہے وے کہ جدے واسطے سورج نو واپس موڑنا وے کہ میرا علی ادا کر لوے نماز تو عزیزان گرامی بات طویل نہ ہو جائے دعا ہے اللہ کریم جو